میرے آقا علیہ الصلوٰۃ والسلام ایہہ عجائبات اور مشاہدات تکدے ہوئے جدوں سدرہ تے تشریف لے گئے، سدرہ اک بیری دے درخت نوں کہندے نیں۔ اک بیری دا درخت ہے جو اس مقام تے جیہڑا باؤنڈری لائن ہے خالق اور مخلوق دی، اس جگہ تے حد ہے۔ ایہہ قطعاً نہیں عقیدہ رکھنا چاہیدا کہ اس توں اتاں اللہ ہے تے تھلے اللہ نہیں۔ تھلے وی ہے تے اتاں وی ہے، پر اس توں اگے اوہ مخلوق نوں جان دی اجازت نہیں دیندا۔ ہے ہر جا تے۔ آپ نوں مسئلہ سمجھ آیا کہ نہ آیا بھائی صاحب؟ اللہ ہر جگہ تے، کوئی مکان وی اوہدے توں خالی نہیں، مگر اوہ لا مکان ہے۔ حضرت سید الملائکہ جبریل امین جدوں اس مقام تے پہنچے تو عرض کیتی، میرے محبوب سوہنا، جس جگہ تے ہن میں آیا، یعنی سدرہ، ایہہ میرا آخری مقام ہے۔ میں اس توں اگے جا سکدا؟ عزیزم، جبریل تمام فرشتیاں دے سردار نیں اور فرشتیاں وچوں رسول فرشتے نیں اور بڑی شان دے مالک نیں، بڑے مقام و مرتبہ والے نیں، عباد مکرمون نیں۔ مگر میرے آقا دی شان ایہہ ہے کہ جدوں سدرہ دا مقام آیا تو جبریل عرض کیتی، سرکار، یک سر موی برتر برم، فروغ تجلی بسوزد برم۔ اگر میں اک پر وی اگے جاواں تے میرے پر جلدے نیں، کہ اس توں اگے انوار الہی اور تجلیات الہی دے مراکز نیں، میرے پر جل جان گے۔ میں اس توں اگاں جو مقام ہے اس دی حدت نوں اور اس دی ہیبت نوں برداشت نہیں کر سکدا۔ میں اس جگہ تے رک گیا۔ تو ایک جملہ عشاق نے لکھا ہے کہ حضور نے فرمایا، جبریل، اک واری توں میرے دادے ابراہیم نوں آکھیا سی، جدوں اوہ چیخاں وچ ڈالے جا رہے سن، کہ اے پیارے ابراہیم، اگر کوئی اللہ سوہنے کول پیغام پہنچانا ہووے تے مینوں دے دیو، میں اوتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکدا۔ جبریل علیہ السلام نے عرض کیتی، یا رسول اللہ، میں ایسا انہاں دی خدمت وچ عرض کیتا سی۔ تے حضور فرماندن، جبریل، اج پھر توں کوئی پیغام دینا ہے تے دے دے، میں اوتھے جا سکنا جتھے توں وی نہیں جا سکدا۔ ہاں ہاں۔ بھائی، جبریل امین توں وی صدقے جائیے۔ روح الامین نے وی کیا خوبصورت بات کیتی، عرض کیتی، یا رسول اللہ، اک گل منوا دیو، اک میری فائل تے وی سائن کروا دیو۔ ہاں ہاں، ذرا دفتری زبان وچ عرض کیتا ہے نا، اک میری فائل نوں وی پاس کرا دیو۔ حضور فرمایا کی؟ عرض کردے نیں، سوہنیا، منظوری لے آویا جے، جدوں تہاڈی امت پل صراط توں گزرے، سوہنیا، منظوری ایہہ لے دیا جے، پر میرے ہونے چاہیدے۔ ہائے ہائے، اللہ اکبر۔ بھائی، میں تے ویسے اس گل توں وی حیران، حضور دا سفر شروع ہویا ہے تے امت دی گل شروع ہوئی۔ حضور سفر کر کے واپس آ گئے نیں، گلاں حضور رب نال وی امت دیاں ہی کردے رہے نیں، کوئی پیار ہی ایڈا ہے سرکار نوں اپنی امت۔ اب یقین کیجیے کہ اگر حضور براق تے سوار ہون لگے تے تاں وی امت دی گل جی، اور اگر سدرہ توں اگے جان لگے تے تاں وی امت دی گل، تے جے نبیاں نال ہوئی ہے تے تاں وی امت دی گل، تے جے بھائی صاحب اللہ دی بارگاہ چ گئے تے تاں وی امت دی گل، تے جے آن لگے تے تاں وی امت دی گل، تے جے مڑ مڑ جا کے بخشواندے رہن تے مڑ وی امت دی گل، گل تے امت دی ہوندی پئی ہے۔ امت بڑی ہے، بادشاہ ہے۔ حضرت، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے وڈی گل کیتی، پر جبریل امین نے وی مزہ دے دتا نا کہ سوہنیا، ایہہ ذرا اک منظوری لے دیو کہ پر میرے ہونے چاہیدے۔ اللہ۔ تو حضور نے فرمایا، منظوری ہو گئی۔ دعا حضور دی، دعا حضور دی ہووے گی پل صراط تے، اور پر جبریل دے پچھے ہون گے۔ تو اعلیٰ حضرت فرماندے نیں، رضا پل سے اب وجد کرتے گزریے۔ سنتے تھے نا کہ بھئی وہ بال سے باریک اور تلوار کی دھار سے تیز ہے، تو فرماتے ہیں اب خوف کیسا، رضا پل سے اب وجد کرتے گزریے۔ وجد دا پتہ جے؟ وجد وچ تے ہوش ہی نہیں ہوندی، پیر کتھے تے سر کتھے۔ تے اعلیٰ حضرت فرماندے نیں، ہن فیر خوف کیہڑا ہے، دعا کیہڑا نکی جئی ہے، رضا پل سے اب وجد کرتے گزریے، کہ ہے رب سلم صدائے محمد۔ عزیزانِ من، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام آپ جبریل امین نوں اس جگہ تے سرکار نے چھوڑیا اور میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے قدم اس توں اگے بڑھایا۔ ایتھے بھائی جیہڑی اللہ تعالیٰ دی نورانی مخلوق ہے نا، اس دی حد ہے۔ ویسے عرش اس توں اگے تے علماء لکھدن کہ عرش وی مخلوق ہے، اجے اس وی پچھے رہ جانا ہے۔ عزیزانِ من، تاں کسے دیوانے آکھیا ہے، ایتھے عقلاں والے ہار گئے، تسی لنگھ عرشاں توں پار گئے۔ ایتھے عقلاں والے ہار گئے، تسی لنگھ عرشاں توں پار گئے، جبریل وی نہ ایہہ دس سکیا، کتھوں تیک رسائی تیری اے۔